معاشی دا مطلب کی ہوتا ہے یعنی کھان پین دے سامان معاشی زندگی روزی کماون دا طریقہ ان دے اللہ وحدہ لا شریک مولا نے مرداں نو عورتاں دے اوتے ایک درجہ فضیلت عطا فرمائی ہے اونچی بولو سبحان اللہ ان دے مرداں نو ایک درجہ فضیلت ہے اللہ قرآن وچ فرمایا وَلِلرِّجَالِ عَلَيْهِنَّ دَرَجَةٌ وَاللَّهُ عَزِيزٌ حَكِيمٌ اللہ فرماندہ ہے اساں مردانو عورتاں تے ایک درجہ فضیلت عطا فرمائیے ہن دینی مقام دے اعتبار نال یعنی نیکیاں دی جڑی اللہ وحدہ لا شریک مولا نے جزا عطا فرمائیے اون دے مرداں تے عورتاں دا کوئی فرق نہیں مرد عمل کماوے یا عورت عمل کماوے دوانو اللہ وحدہ لا شریک مولا برابر دا ثواب عطا کردا ہے معاشی زندگی دے اندر کیوں عورت دے اوتے مرد نو ایک درجہ فضیلت حاصل ہے رب وحدہ لا شریک مولا نے مرد تے عورت دا پیدائشی ایک فطری تخلیقی اللہ وحدہ لا شریک مولا نے فرق تے مان رکھیا ہے عورت نو اللہ نے کمزور بنایا ہے مرد نو اللہ نے طاقتور بنایا ہے کئیاں چیزاں دے اندر مرد جڑا ہے او عورت تے سبقت حاصل کر جاندا ہے فوقیت حاصل کر جاندا ہے فضیلت پا جاندا ہے اور اتنا جرت دے اعتبار نال مرد دے برابر ہو سکتی ہے نہ طاقت دے اعتبار نال مرد دے برابر ہو سکتی ہے نہ شکل و صورت دے اعتبار نال مرد دے برابر ہو سکتی ہے ہن ایتھے جدوں اللہ وحدہ لا شریک مولا نے ایک تخلیقی اعتبار نال فرق رکھیا ہے اس وجہ نال مرداں نو اللہ نے عورتاں دے ایک درجہ فضیلت عطا فرمائی ہے فرماندا ہے وَلِلرِّجَالِ عَلَيْهِنَّ دَرَجَةٌ وَاللَّهُ عَزِيزٌ حَكِيمٌ وَلِلرِّجَالِ عَلَيْهِنَّ دَرَجَةٌ مرداں نو عورتاں تے ایک درجہ کیوں ہن فضیلت حاصل ہے اللہ نے جڑا مرد تے عورت دا تخلیقی فرق رکھیا ہے یعنی بناوٹ دے مرد کئیاں چیزاں نال سبقت حاصل کردا ہے جرت وچ مرد طاقتور ہوندا ہے طاقت دے اعتبار نال بھی طاقتور ہوندا ہے شکل و صورت دے اعتبار نال بھی عورت تو طاقتور ہوندا ہے عورت اگر چاہے نا تے او اپنی عزت نہیں بچا سکتی عورت اپنی عزت دی اپنے آپ حفاظت نہیں کر سکتی اے مرد ہی ہوندا ہے جڑا اپنی عزت دی بھی حفاظت کر سکتا ہے تے عورت دی بھی عزت دی حفاظت کر سکتا ہے اے مرد میں یہ فضیلت حاصل ہے کہ وہ اپنی عزت دی بھی حفاظت کر سکتا ہے عورت دی عزت دی بھی حفاظت کر سکتا ہے کیوں کافر ساڈیاں عورتاں نو گھراں وچوں باہر کڈن دے چکراں وچ امت رسول دی ہووے کافر ایڈا خیر خواہ کیویں ہو سکتا ہے سرکار دی امت دا حضور دی امت دا یعنی اسی ایڈے بے وقوف ہاں اس حد تک ساڈی عقل کام کرنا چھڈ گئی ہے خدا جب دین لیتا ہے عقل بھی چھین لیتا ہے میں اکثر آندا ہوں کافر نو ساڈی عورت دی کیوں اتنی فکر ہے کیوں ساڈی عورت نو تعلیم دینا چاہتا ہے کیوں کافر ساڈی عورت دی اتنی فکر کرتا ہے ایک اسی اتنے بے وقوف ہو گیا سن اپنے جگے دی فکر نہیں ساڈا جگہ لٹیندا ہے تے پیا لٹیوے واحد اسی قوم مسلمان ایسی قوم نے کہ جنہاں نو اپنے جگے لٹین دا کوئی فرق نہیں محسوس ہوندا پیا کافر ایڈا خیر خواہ کتھوں ہو گیا کہ اے ساڈے بھی جگے دی حفاظت کرے تے اپنی عزتاں دی بھی حفاظت کرے کافر ساڈیاں عزتاں نو گھراں چوں باہر کڈنا چاہندا ہے جدوں بگیاڑ دی ہتھی بکری آ جاوے پھر او معافی نہیں دینا ہر قیمتی شے نو چھپایا جاندا ہے ہر ردی چیز نو باہر سٹیا جاندا ہے عورت قیمتی شے عورت مسلمان دے مال نالوں مسلمان دی جان نالوں بلکہ مینوں آکھن دے خانے کعبے نالوں بھی اللہ عورت نو زیادہ عزت عطا اللہ نے عورت کو اتنا مقام اور مرتبہ عطا فرمایا اللہ کوئی فرق رکھے نہیں دینی اعتبار نال
مرد تے عورت دا دینی اعتبار نال کوئی فرق نہیں رکھیا، معاشی اعتبار نال مرد نو اس واسطے فضیلت حاصل ہے، عورت کمزور ہے، اپنی عزت دی حفاظت نہیں کر سکتی، اگر کام کرنا واسطے جاوے 50-20 ہزار تے کما کے لے آوے گی، لیکن اپنی عزت نو تھاں تھاں تے برباد کر کے لے آوے گی۔ واحد مرد ہے جن اللہ نے اتنی ایک طاقت اور جرت دیتی ہے کہ اپنی عزت دی بھی حفاظت کر سکتا ہے، عورت کی عزت دی بھی حفاظت کر سکتا ہے، تاں کر کے رب وحدہ لا شریک مولا نے فرمایا وَلَا تَتَمَنُّوا مَا فَضَّلَ اللَّهُ بِهِ بَعْضَكُمْ عَلَىٰ بَعْضٍ۔ کوئی اس گل دی تمنا نہ کرے، کوئی عورت اس گل دی کدی بھی تمنا نہ کرے کہ اسی مرداں دے برابر درجہ لینا چاہدیاں، مرداں دے برابر درجہ نہیں ہو سکتا، جڑا اللہ نے درجہ دیتا ہے رن اسے درجے تے یہ مرد نو ایک درجہ فضیلت ضرور حاصل ہے، عورت اگر فضیلت حاصل کرنا چاہے گی جہنم میں جا سکتی ہے، لیکن مرد دے برابر فضیلت نہیں حاصل کر سکتی۔ فضیلت ادو ہی حاصل ہونی ہے جدو میرا اللہ فضیلت دے گا، رب جس بندے نو شان دے ان دی شان گھٹا کوئی نہیں سکتا، جس بندے نو مالک نہ عزت دینا چاہے، جنو برباد کرنا چاہے، اس بندے نو دنیا دی کوئی طاقت بچا نہیں سکتی۔ تا کر کے عورت کدی مرد دی محتاج ہوندی ہے روزی کماون دے اندر، اللہ انہوں دسے کہ تو بچے بھی جمے، گھر دے کام بھی کرے، اللہ ویکھیا اپنی اس صفت سمیع بصیر دے نال کہ عورت گھر دے کام بھی کرے، بچے بھی جمے، پھر اس تو بعد اے روزی روٹی آپ کما کے لیاوے۔ ایمان نال دسیا جے اے عورت تے ظلم آ یا اے عورت تے رحمت آئی؟ صاف مطلب ہے کہ عورت تے ظلم آ، گھر دے کام بھی کرے، بچے بھی جمے، پھر روزی روٹی بھی آپ کما کے لیاوے نا۔ میرے رب نے پہلے دن ہی فیصلہ فرما دیتا، فرمایا عورت دی کمزوری گھر بہ کے کھاوے تے مرد دی طاقت باہروں کما کے لے آوے۔ جدو بابے آدم جنت چو ابلیس نے دھوکہ دین دی کوشش کی تھی، اللہ فرمایا فَقُلْنَا يَا آدَمُ إِنَّ هَذَا عَدُوٌّ لَكَ وَلِزَوْجِكَ فَلَا يُخْرِجَنَّكُمَا مِنَ الْجَنَّةِ فَتَشْقَىٰ۔ اللہ فرمایا اے آدم، اے شیطان ابلیس، إِنَّ هَذَا عَدُوٌّ لَكَ، تیرا بھی دشمن ہے، وَلِزَوْجِكَ، تیری بی بی دا بھی دشمن ہے، تیری گھر والی دا بھی دشمن ہے، فَلَا يُخْرِجَنَّكُمَا مِنَ الْجَنَّةِ فَتَشْقَىٰ، کہ دہیں انج نہ ہوئے کہ اے دوانو جنت چو کٹ دے وے، فتشقا پھر تو مشقت اچ پہ جائے گا۔ یعنی کی مطلب دنیا داری دے کام آدم سارے تین کرنے پڑھنے نہیں، مرد دے ذمہ کے عورت کو کما کے دے وے، اگر نہیں کما کے دیتا تے کل قیامت والے دن مرد دا گریبان ہوئے گا، عورت دا ہاتھ ہوئے گا، پھر میرا رب العالمین احکم الحاکمین دعا دے درمیان فیصلہ کرے۔ مرد اگر نہیں کما کے دیندہ تو مرد مجرم میں، کل قیامت والے دن عورت ان دے خلاف مدعی بن سکتی ہے، دعویٰ دار کر سکتی ہے رب دی بارگاہ دے اندر۔ اللہ فرمایا آدم فتشقا، اگر شیطان دھوکہ دیتا کہ تساں پھر جدو زمین تے اترو گے فتشقا تو مشقت پڑے گا، یہ نہیں فرمایا فتشقا یعنی کہ سدوہ مشقت پڑے، نا فرمایا فتشقا تین کام کرنا پڑی، تو کما کے لے آویں گا تے اماں حوا گھر بیٹھ کے کھاوے گی، تے اسی اس واسطے سیانے بندے نہ اماں حوا پاک نے کدی باپ آدم دے برابر چلن دی کوشش کی تھی، نہ سیدہ حاجرہ حضرت ابراہیم دے برابر چلن دی کوشش کی تھی، نہ حضرت نوح دی گھر والی نے کدی یہ مطالبہ کیتا کہ میں تواڈے برابر درجہ لینا چاہنی ہاں، نہ کدی نبی سرکار دی ازواج مطہرات نے مطالبہ کیتا کہ اسی معاذ اللہ تواڈے برابر درجہ لینا چاہنی ہاں، نہ صدیق اکبر دی گھر والی نے مطالبہ کیتا کہ میں تواڈے برابر درجہ لینا چاہنی ہاں، نہ پاک عمر دی گھر والی نے کدی یہ مطالبہ کیتا کہ میں تواڈے برابر درجہ لینا چاہنی ہاں، نہ عثمان غنی دی گھر والی نے کدی یہ مطالبہ کیتا کہ میں تواڈے برابر درجہ لینا چاہنی ہاں، نہ پاک علی دی گھر والی سیدہ پاک نے کدی مطالبہ کیتا کہ میں تواڈے برابر درجہ لینا چاہنی ہاں، بلکہ جدو حضرت علی دا سیدہ پاک نال نکاح ہویا تے میرے نبی سرکار نے حضرت علی نو فرمایا اے علی باہر والے کام تو کر کے لے آویں گا تے گھر والے کام میری دھی فاطمہ تو زہرا کرے گی۔ مطلب ہے مرد تے عورت دا فرق ہے معاشی زندگی دے اندر، جیڑیاں کنجریاں میرا جسم تے میری مرضی دے نعرے لاؤن والیاں مرداں دے برابر درجہ لینا چاہندیاں نے، انہاں
نو کدی بھی درجہ نہیں لبنا اللہ پہلے دن تو فیصلہ فرما دیتا ہے وَلِلرِّجَالِ عَلَيْهِنَّ دَرَجَةٌ مرداں نو عورتاں دے اوتے ایک درجہ فضیلت حاصل ہے مرد گھر دا حاکم ہے مرد گھر دا افسر ہے مرد کما کے لیاوے تے عورت گھر بیٹھ کے کھاوے اے ہن اسلام نے عورت دے اوتے ظلم کیتا یا رحمت فرمائیے جڑے بیڑیاں نو گھر وچوں باہر کڈنا چاہندے نے یا ساڈیاں عورتاں نو دفتراں تک لے کے جاندے نے عورت 20,000 تے کما کے لے آوے لیکن عزت تھاں تھاں تے روڑے او ظلم ہے یا جڑا اسلام پہ آندا گھر بیٹھ کے کھا مرد کما کے لیاوی اے اسلام رحمت ہے اسلام عورت نو مقام اور مرتبہ دیتا اسلام عورت نو ایسی زندگی عطا فرمائی کہ دنیا دی جنت دیاں حوراں والا مقام عطا فرمایا گھر بیٹھ کے کھا تے تیرا گھر والا کما کے لیاوے تین گھروں باہر نکلن دی لوڑ کوئی نہیں اس واسطے اللہ فطری تخلیقی مرداں نو عورتاں دے اوتے ایک درجہ فضیلت عطا فرمائی